وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم علم پڑھیا کدے اشراف نہ ہومن جڑے ہومن نسل کمینے پتل کدے سونا نہیں بنیا بھویں چڑھیے لال نگینے تے شوم کلوں کدے صدقہ نہیں ہوندا بھویں ہون لکھ خزینے تے بھلیا باج توحید نجات نہیں ہونی تے بھلیا باج توحید نجات نہیں ہونی بھاویں مریے وچ مدینے اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ وحدہ لا شریک واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں
امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے عزیز سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، واجب الاحترام معززات اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے اللہ اپنی خاص رضا رحمت نال ان جمعۃ المبارک دے بابرکت با سعادت رحمت اور بخشش برے لمحات اللہ میری اور تہاڈی اس حاضری نو اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ احباب گرامی قدر، گزشتہ خطبہ جمعۃ المبارک بڑے ہی اختصار دے نال ذوالقرنین اور یاجوج ماجوج دے حوالے نال کچھ باتاں عرض ہوئیاں۔ اج سورۃ الکہف دا جو آخری رکوع ہے، اس حوالے نال انشاءاللہ چند گزارشات تہاڈی خدمت دے اندر عرض کراں گا۔ ان آیات دے اندر اللہ رب العزت نے کامیابی اور ناکامی دے اصول اور ضوابط بیان فرمائے نے۔ جنت کن لوگاں واسطے اور جہنم کن لوگاں واسطے، اور پھر اللہ کریم نے اس رکوع دے اندر اور ان آیات اندر کچھ ان لوگاں دی ایک غلط فہمی جو کہ مشرک لوگ نے اللہ رب العزت تو علاوہ غیراں دے نال اپنیاں امیداں وابستہ کرنے والے اور مختلف اولیاء اللہ اور اللہ دے فرشتے اور کچھ اللہ دے نبیاں نو اپنا حاجت روا اور مشکل کشا سمجھ کے اس بات نو ہی اپنی نجات دا ذریعہ سمجھنے والے اللہ نے ان لوگاں دی اس غلط فہمی نو بھی ان آیات اندر دور فرمایا ہے۔ کس انداز نال اللہ پاک نے ان لوگاں دی غلط فہمی دور کیتی ہے، آؤ ذرا بلا تمہید میں اپنی بات دا آغاز کراں۔ اللہ کریم نے اس سورۃ الکہف دے آخری رکوع دا آغاز کیتا ہے ان الفاظ نال۔ اللہ فرماندے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، کیا ان لوگاں نے سمجھ لے آئے کیڑے لوگ اللہ دا انکار کرنے والے کافر لوگ، مشرک لوگ؟ فرمایا آفا حسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء۔ اللہ فرماتے نے کیا کافران نے اے سمجھ لے آئے، کیا انہاں دا اے گمان ہے کہ او مینوں چھڑ کے، میں اللہ دا در چھڑ کے، او اللہ جڑا ساری کائنات دا پالن خار، او اللہ جڑا ساری کائنات دا الہ تے معبود ہے، ساری کائنات دا رب ہے، اس رب نو چھڑ کے او دے کولوں دور ہو کر کے تے من عبادی، اللہ کہندے میرے بندے
بندیاں نو اپنا پیشوا بنا کے، میرے بندیاں نو اپنا حمایتی بنا کے، میرے بندیاں نو اپنا مشکل کشا بنا کر کے، میرے نیک بندے صالحین بندیاں نو میرے مقابلے اندر کھڑا کر کے کیا ہے سمجھ دینے کہ وہ میری پکڑ تو بچ جان گے۔ اللہ اکبر، من عبادی تو مراد اللہ اکبر مفسرین نے لکھا ایک تے اللہ دے فرشتے، کائنات اندر ایسے بھی لوگ گزرے نے کہ جڑے اللہ دے فرشتیاں نو اپنا سب کچھ سمجھ دینے، اللہ دے فرشتیاں نو اپنا معبود تے اپنا سفارشی سمجھ دینے، تے کچھ لوگ ایک جے بھی کائنات اندر آج بھی موجود نے کہ جڑے حضرت عیسیٰ علیہ السلام نو رب من دینے، رب دا بیٹا من دینے، استغفر اللہ معاذ اللہ۔ تے کچھ لوگ مجھے بھی نے کہ جڑے حضرت عزیر علیہ السلام نو پوجنے والے، حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھ کے انہاں دی عبادت کرنے والے، تے کچھ لوگ مجھے بھی کائنات اندر موجود نے، آج بھی موجود نے، تے سابقہ دور اندر بھی مجھے لوگ موجود سن کہ جڑے اللہ دے نیک بندے اولیاء اللہ دے پیارے بندیاں نو اپنا حاجت روا دے مشکل کشا سمجھنے والے۔ میرے ویر ذرا سمجھنا ذرا، آج میرے تیرے وطن عزیز اندر کئی ایسیاں خانقاواں بڑیاں ہوئیاں، کئی ایسے دربار بڑے ہوئے نے کہ لوگ انہاں دے درباراں تے جوک در جوک جاندے نے، ہوتے جناب نظراں نیازاں بھی دیندے نے تے منتاں بھی مندے نے، سجدے کردے ہوئے بھی نظر آندے نے، رکوع کردے ہوئے بھی نظر آندے نے۔ اے اللہ دے نیک بندیاں نو انہاں نے اللہ دے سامنے لے آ کر کے اللہ دے مقابل کھڑا کر کے سمجھ دینے کہ شاید اسی اللہ دی پکڑ کولوں بچ جاواں گے۔ اللہ اکبر، اور ذرا غور کرنا ذرا، آفا حسب الذین، اللہ کریم نے سوالیہ انداز اختیار کیتا ہے۔ انہوں عربی گرامر اندر کہندے نے جڑا حمزہ ہے نا، انہوں کیا جاندا استفہام، یعنی سوال پوچھن واسطے جڑے الفاظ عربی دے اندر استعمال ہوندے نے نا، انہاں نوں کیا جاندا استفہام، حرف استفہام۔ اور کچھ عربی دے قواعد دی روح دے نال کچھ ایسے بھی سوالیہ جملے ہوندے نے کہ انہاں سوالیہ جملے دے اندر ہی او دا انکار موجود ہوندا ہے۔ ہن آفا حسب الذین، ایتھے اللہ پاک نے سوالیہ انداز اختیار کر کے او دے اندر خود اللہ نے انکار دا بھی معنی بیان کر دیتا ہے۔ ہن ذرا غور کیجئے، اللہ دے قرآن نو سمجھیے ذرا، اللہ میرے تیرے سینیاں نو قرآن دی دولت دے نال مزین فرما دے۔ اللہ فرمانے نے آفا حسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء۔ فرمایا کیا کافران نے سمجھ لیا ہے کہ میرے بندیاں نو میرے تو سوا اپنا الہ بنا کے، اپنا حمایتی بنا کے اے میرے مقابلے تے کھڑے کر لین گے، تے اے انہاں دے حمایتی انہاں نو اللہ کولوں بچا لین گے۔ اللہ نے اس جملے اندر ہی جواب دے دیتا ہے، نانا لوگو کدی بھی اللہ رب العزت دے مقابلے اندر انہاں نو کھڑا کر کے اللہ کولوں نہیں بچ سکدے، اللہ دی پکڑ کولوں نہیں بچ سکدے۔ میرے ویریو، آج میرے تیرے معاشرے اندر ایک بڑا شرکیہ جملہ بولیا جاندہ ہے، نقل کفر نہ کفر باشد، کہ خدا کا پکڑا چھڑائے محمد، تے محمد دا پکڑیا چھڑا کوئی نہیں سکتا، استغفر اللہ معاذ اللہ۔ نانا میرے ویریو، گل اصل اندر ایک ہے کہ جنوں اللہ پکڑ لوے انہوں کوئی چھڑا نہیں سکتا۔
یہ بہت ساریاں مثالاں لگ مگر میرے کو تفصیل دا وقت نہیں ہے. اے عبداللہ بن ابی رئیس المنافقین نبی پاک نے دا جنازہ پڑھیا. نبی پاک نے انہوں اپنی قمیض اندر اپنے کرتے اندر نبی پاک نے کفن دیتا ہے. نبی پاک نے انہوں اپنے خطی قبر اندر دفنایا ہے اور نبی پاک نے دعاواں کی دیاں نے. اے اللہ نے پکڑیا ہویا عبداللہ بن ابی نو تے نبی پاک چھڑانا چاہتے نے. تے اللہ کریم نے قرآن مجید اندر اپنے پیغمبر نو کی آرڈر دے دیتا. فرمایا استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم. اللہ نے اپنے نبی نو فرمایا میرے نبی تو انہاں واسطے معافی مانگ یا نہ مانگ. اگر تو 70 مرتبہ بھی انہاں واسطے اللہ کو معافی منگے گا اللہ انہاں نو معاف نہیں کرے گا. اور ویکھو نا عبداللہ بن ابی نو اللہ معاف نہیں کرنا چاہتے کہ میرے نبی دعاواں کر رہے نے. ویکھو نا ذرا جنوں اللہ پکڑ لے انہوں چڑھا کوئی نہیں دے سکتا. پچھلے خطبے اندر بھی میں اشعار پڑھے نے اللہ اکبر اللہ. تو لہذا اللہ کریم نے مشرک لوگاں دیاں کافر لوگاں دیاں اللہ نے ان آیات اندر غلط فہمیاں دور کر دیاں. فرمایا آفا حسب الذین کفروا ان یتخذوا عبادی من دونی اولیاء. کیا مینوں چھڈ کے میرے نیک بندیاں نو اپنا حمایتی بنا کے کیا انہاں دی گل بن جائے گی؟ اللہ کہندے نہیں گل بنے گی. پھر اگلے جملے اندر اللہ کریم نے فرمایا اِنَّا اعتدنا جہنم للکافرین نزلا. اللہ کہنے نے ہے جڑے کافر لوگ نے نا انہاں واسطے تے اللہ نے جہنم دی آگ وچ مہمان نوازیاں تیار کیتیاں نے. اے مہمان نوازی دا لفظ اللہ نے انہاں واسطے بطور مذاق بولے آئے کہ انہاں واسطے جہنم دی آگ اے بھویں لاکھ اپنے حمایتی بنا لین اے بھویں جن مرضی فرشتیاں نو اپنا معبود بنا لین. حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا بنا لین حضرت عزیر نو اللہ دا بیٹا بنا لین. اے نیک لوگاں نو اولیاء اللہ نو اسے نو داتا گنج بخش بنا لین اسے نو جناب بگڑیاں بنان والا بنا لین کسے نو اپنا غوث اعظم بنا لین کسے نو جناب اپنیاں قسمتاں کھوٹیاں قسمتاں خریاں کرن والا بنا لین. اللہ کہندے کچھ کم نہیں آئے گا ایہو جے لوگاں دا ٹھکانہ جہنم ہوئے گا. انہاں نو جہنم اندر پھینکیا جائے گا. استغفر اللہ معاذ اللہ. پھر اگلی آیت اندر اللہ کریم نے کچھ ان لوگاں دا تذکرہ کیتا ہے کہ جڑے لوگ ایمان تو بغیر یا ایمان لیا کر کے ایسے عمل کر دینے جڑے عمل اللہ دے ہاں ناپسندیدہ نے. جڑے لوگ ایسے نیک عمل کرنے دی کوشش کر دینے ایسے عمال جڑے بظاہر نیکی نظر آندے نے مگر اصل اندر وہ نیک کام نہیں دے بندے انہاں لوگاں دا کی انجام ہوئے گا. اللہ کریم فرماندے قل هل ننبئکم بالاخسرین اعمالا. اللہ فرمایا اے میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کیا میں تو انہوں ایسے لوگاں دے متعلق نہ دسا کہ جنہاں لوگاں دے عمال خسارے والے عمال جنہاں دی زندگی دا ہر عمل انہاں واسطے گھاٹے دا فائدے گھاٹا اٹھانے والے خسارہ اٹھانے والے عمال دے لحاظ نال کیا انہاں لوگاں دے متعلق نہ دسا. پھر اللہ فرماندے ہو کون لوگ نے کیڑے لوگ نے؟ فرمایا الذین
ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. فرمایا اے وہ لوگ نے جنہاں دے عمال خسارے والے، جنہاں دے عمل گھاٹے والے، جنہاں نے گھاٹے دا سودا کیتا ہے. فرمایا انہاں دیاں زندگی بھر دیاں کوشاں، زندگی بھر دے عمال اللہ ضائع کر دے گا. میرے ویر کون لوگ نے نا، ایک تے او بندہ جڑا مشرک بندہ پویں جاؤ لاکھ بندہ ایمان دا دعویٰ کرے، مسلمان ہونے دا، نبی پاک دے امتی ہونے دے دعوے کرنے دے باوجود، نیک عمال کرنے دے باوجود اگر وہ بندہ شرک کرتا ہے اللہ دی ذات دے نال، تے میرے پیارے بھائیو مشرک بندے دی ہر نیکی ضائع، مشرک بندے دی ہر نیکی، ہر نیک عمل اللہ اکبر اللہ پویں مکے ٹر جائے، مدینے ٹر جائے، مکے مدینے دا بار بار حج کری جائے، میرے پیارے بھائیو مشرک بندے دا کوئی عمل اللہ قبول نہیں فرماندے. زندگی بھر دیاں نمازاں نیکیاں سب ضائع ہو جان گیاں. پھر اسی طرح بدعتی بندہ نبی پاک علیہ السلام دی سنت چھوڑ کے، آپ دا طریقہ چھوڑ کے، آپ دا اسوہ حسنہ چھوڑ کر کے جڑا بندہ ایسے عمال کرتا ہے، کیونکہ بدعت جڑی ہے نا، بدعت وہ ظاہری طور تے انجی ہوندی ہے کہ بندہ کہندا میں نیک عمل کردا پیا، بندہ اپنے خیال دے اندر خوش ہوندا رہندا ہے میں فلاں کام کر لیا بڑا نیک عمل ہے، لیکن اصل دے اندر وہ عمل بدعت ہوندا ہے، وہ رسم و رواج ہوندا ہے، وہ جناب اپنے معاشرے، اپنے علاقے، اپنے قبیلے اور جناب اپنے طور طریقے اور رسم و رواج تے مبنی عمل ہوندا ہے. بندہ سمجھدا ہے کہ نیک عمل ہے، اللہ اکبر اللہ، لیکن اصل اندر وہ نیک عمل نہیں. میرے پیارے بھائیو یاد رکھیے نبی علیہ السلام دیو حدیث مبارکہ تفصیل نے اشارہ کر کے بات اگے چلاواں. نبی پاک نے فرمایا انا فارتکم علی الحوض، میرے امتیو میں تواڈے تو پہلے حوض کوثر تے جا کے تواڈا استقبال کراں گا. نبی پاک اللہ کو دعا کرو اللہ مینوں تینوں بھی نبی پاک دے حوض کوثر تے جام عطا فرمائے، اللہ سانو محروم نہ رکھے. نبی پاک پہلے اتھے پہنچ کے نا اپنے امتیاں واسطے انتظامات کرنگے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میرے امتی جوک در جوک میرے کول تشریف لے آندے جانگے اور میں اپنے امتیاں نو حوض کوثر دے جام پلائی جاواں گا. تے مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ نے ترجمانی ایویں کی دیئے سبحان اللہ، فرماندے نے کہ نس نس پیلوں کی آمن طرف تلاب دے، ادبوں جا کھڑے ہو جا سن پیش جناب دے، تے بھر بھر پلاوے ساکی جام شراب دے، تے پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی اے چٹی آسمانوں احمد سرور نو آئی. لوگ جان گے نبی پاک دے امتی جان گے تشریف لے جان گے اور نبی پاک اپنے امتیاں نو جام پلائی جان گے. تے نبی علیہ السلام نے فرمایا اسے دوران ایک گروہ آئے گا، ایک جماعت آئے گی، کچھ لوگ وہ جے آن گے کہ جنہ دے اندر نبی پاک دے امتی ہون والی پوری نشانی ہوئے گی. نبی پاک دے امتی ہون دی کی نشانی ہوئے گی قیامت والے دن؟ نبی پاک نے فرمایا میری امت قیامت والے دن اس حالت وچ آئے گی کہ انہاں دے وضو والے عادات چمکا مار دے ہو. سبحان وضو والے اے چہرہ پیشانی اے ہاتھ بازو پاؤں جڑے جڑے عادات وضو دے اندر دھوئے جاندے نے یہ لاٹا مار دے ہونگے، چمکا مار دے ہونگے. نبی پاک نے فرمایا میں چمک ویکھ کے پہچان جاواں گا اے میرے امتی نے، اے میرے نے. ہن میرے پیارے ویریو آپ اندازہ لگا لو جنہیں نہ کدی کیتی تے نہ قضا کیتی، جنہیں کدی پڑھی نہ ہے، جڑا وضو دا ہی اہتمام نہ کرے او دے کول قیامت والے دن نبی پاک دے امتی ہون دی کوئی دلیل ہوئے گی؟
کوئی نشانی ہوئے گی نہیں ہوئے گی، اس کر کے سانو فکر کرنی چاہیے اپنی اولاداں، اپنے بڑے، اپنے قریبی، اپنے پیارے عزیزانوں میرے بھائیو نماز دا پابند بناؤ، نماز دی تلقین کیجئے، کیونکہ اگر نماز نہیں تے کچھ نہیں ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں پہچان جاواں گا کہ اے میرے امتی نے، یعنی وہ ساری زندگی نمازاں پڑھتے رہے ہوں گے، وضو کرتے رہے ہوں گے اور جناب سارے نیک اعمال کرتے رہے ہوں گے۔ نبی پاک نے فرمایا جدوں یہ لوگ میرے اگے بڑھن گے نا تے میں انہاں نوں پہچان جاواں گا کہ اے میرے امتی نے، اے میرے امتی آ رہے نے۔ نبی پاک نے فرمایا اچانک میرے تے انہاں دے درمیان ایک دیوار کھڑی کر دیتی جائے گی، ایک رکاوٹ کھڑی کر دیتی جائے گی، انہاں لوگاں نوں میرے قوس تو پیچھے ہٹا دیتا جائے گا۔ نبی پاک فرمان گے فرشتے ہو انہاں نوں آن دے ہو، اے تے میرے نے۔ تے فرشتے کی آکھن گے اللہ تے نبی جی نہیں نہیں یہ تواڈے نہیں، یہ کون لوگ نے؟ انکا لا تدری ما احدثوا بعدک، سونےو اے وہ لوگ نے کہ جنہاں نے تواڈے دنیا تے آ جان تو بعد انہاں نے دین اندر نویں نویں طریقے جاری فرما لے، نویاں نویاں عبادات۔ کتے جناب نماز غوثیہ، اے میں پچھلے دنوں سندا پیا ایک مولوی صاحب بڑے فضائل بیان کر دے پہ نماز غوثیہ، نمی نماز لوگاں نے ایجاد کر لئیے ہیں جناب، 2 رکعت نماز پڑھنی ہے، ہر رکعت اندر 11 مرتبہ سورۃ اخلاص پڑھنی ہے، یہ نماز غوثیہ ہے۔ اس طرح دے اور بھی بہت سارے کئی قسم دے درود بھی لوگاں کھڑے ہوئے، کوئی درود تاج پڑھدا پیا، کوئی درود تنجینہ پڑھدا پیا، کوئی درود ماہی، کوئی لکھی تے کوئی ہزاری، یعنی اپنے کولو الفاظ بنا کر کے لوگ درود پاک پڑھی جاندے نے۔ پھر اسی طرح کئی یہ ہو جے بھی لوگ نے جنہاں نے ایک عربی عبارت ناد علی دے نام تو ایک عبارت بنائی ہوئی ہے کہ جڑا بندہ یہ الفاظ پڑھے گا او دیاں دعاواں تے سب کچھ دا قبول ہو جائے گا میرے بھائیو۔ پھر اسی طرح اور بھی بہت سارے معاملات نے، میں تفصیل کے اندر نہیں جانا چاہتا، میرے کل وقت بڑا مختصر ہے، یعنی ایسے ایسے کام جڑی اپنی مرضی اپنی منشا دے مطابق کرن والے اور انہوں دین بنان والے۔ ایک دے ہے نا بندہ دنیا داری دے معاملات کرے، دنیا داری دا کام کرے، وہ نہیں، ایک بندہ ایک نواں کام کرے تے دین سمجھ کے کرے، ثواب سمجھ کے کرے۔ ایک نواں بھی گروہ مارکیٹ دے اندر آ گیا ہے، عبادت دا نواں طریقہ آ گیا ہے کہ مولوی صاحب بیٹھے نے، پیر صاحب بیٹھے نے، لوگ انہاں نال جا کے ہاتھ ملاندے نے تے انہاں نو کرنٹ لگ جاندا، تڑفن لگ جاندے نے۔ کئیاں لوگاں دے پیر صاحب دے سینے تے ہاتھ مار دے نے، وہ تڑفتے لوٹ پوٹ ہوندے چلے جاندے نے۔ اور کئیاں نے عبادت دا طریقہ ڈانس بنا لیا، مسجد اندر بیٹھ کے، خانقاہاں دے اندر بیٹھ کر کے وہ لوگ بھنگڑے پا کے ڈانس کر کے سمجھتے کہ ساری عبادت ہو رہی ہے۔ اور پھر ایک ایسے بھی پیر صاحب نے نا کہ جنہاں نے اپنا ہے پیر بنے ہوئے لیکن اپنا روپ عورتاں جیسا بنا لیا، میک اپ کر لیا، جنہیں عورتاں شادی شدہ نویاں نویاں عورتاں دے نک دے اندر جناب نتھ پڑی جاندی ہے، انہیں نتھ بھی پائی ہوئی ہے، کانٹے بھی پائے جی پیر صاحب نے ہیں۔ اللہ اکبر اللہ میرے بھائیوں، پتہ نہیں سارے معاشرے اندر پتہ نہیں کتھوں کتھوں کیڑیاں کیڑیاں ایسیاں خرابیاں انہاں لوگاں نے پیدا کر کے اور انہوں دین بنایا جا رہا، انہوں عبادت بنایا جا رہا اور لوگوں کو اس طرف لگایا جا رہا، جبکہ میرے پیارے بھائیوں نبی علیہ السلام نے فرمایا ایسے اعمال کرنے والے، بدعات کرنے والے، رسومات دے عمل کرنے والے جناب جدوں نبی پاک دے حوض دے پہنچن گے انہاں تے نبی پاک دے درمیان رکاوٹ کھڑی کر دیتی جائے گی اور نبی پاک نو دسیا جائے گا، نبی پاک نو بتلایا جائے گا انکا لا تدری، سونےو تانوں نہیں پتا، اسی نہیں جان دے انہاں نے تواڈے دنیا تے آن تو بعد انہاں نے کی کچھ کیتا ہے، انہاں نے دین دا حلیہ بگاڑ کے رکھ دیتا ہے۔ اے دین دے اندر ایسیاں ایسیاں باتاں، ایسیاں ایسیاں عبادات انہاں لوگاں نے دین دا حصہ بنا دتیاں نے، اے بدعتی لوگ نے۔ تے نبی علیہ السلام نے فرمایا میں کہاں گا سحقن سحقن لمن غیر بعدی، دور لے جاؤ دور لے جاؤ انہاں لوگاں نو جنہاں میرے تو بعد دین بدل دیتا ہے، جنہوں نے دین اندر تبدیلیاں کر دیتیاں نے۔ تے مولانا ترجمانی کر دینے کہندے نے کہ اے نہیں امت تیری احمد پیارے
وسما دین وگاڑیا دین وچ شاہا اینا بدت ملائیا اے چٹی آسمانو احمد سرور نو آئیا آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پائی ہونا پوری نشانی ہے تے قدرت سونے پانی پلانا چاہیا پر قدرت تھی مولا وچ کند ٹکائی اے چٹھی آسمانو احمد سرور نو آئی میرے ویریوں کدھر گئیاں نیکیاں کی دیاں کدھر گئے اچھے عمال کیتے ہوئے کدھر گئیاں زندگی پر دیاں عبادات کی دیاں ہوئیاں تو میرے ویریوں مشرک بندے دی ہر نیکی ضائع بدتی بندہ نبی پاک دی سنت نو چھوڑ کر کے دیگر طریقیاں اپنان والا بندہ یہ دیاں بھی زندگی پر دیاں نیکیاں ضائع اللہ نے انہاں لوگاں دے متعلق کی سورۃ الکہف دے آخری رکوع اندر فرمایا قل خل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا وهم یحسبون انہم یحسنون صنعا فرمایا انہاں دیاں ساریاں نیکیاں ضائع ہر قسم دیاں کوشاں ضائع ہو جان گیاں استغفر اللہ معاذ اللہ پھر فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا فرمایا ایک ہی لوگ نے جڑے اللہ دا انکار کرنے والے اللہ دی ملاقات دا انکار کرنے والے اللہ رب العزت دا قیامت والے دن ملاقات دے انکاری ایک ہوئی لوگ نے اللہ نے انہاں دے سارے اعمال ضائع کر دیتے نے اور میرے ویریو ذرا توجہ کرنا اگلے جملے اندر اللہ کریم نے فرمایا فلا نقیم لہم یوم القیامت وزنا ایسے لوگاں واسطے اللہ قیامت والے دن ترازو نہیں لگائے گا انہاں دے اعمال نہیں تولے جان گے کیوں نہیں تولے جان گے اس واسطے کہ عمل اس بندے دے تولے جان گے جہدے اعمال دے اندر نیکیاں بھی ہون گیاں تے برائیاں بھی ہون گیاں تے جنہاں دے اعمال اندر کوئی نیکی ہوئی نہ جنہاں دیاں نیکیاں ضائع ہو گئیاں اللہ قیامت والے دن انہاں دے اعمال دا وزن نہیں کرے گا اور میرے پیارے بھائیو یاد رکھیے ایک جملہ ساڑے معاشرے اندر بھی بولیا جاندا ہے کہندا فلاں بندے دا جنازہ بھارا ہو گیا ادا مطلب ہے بڑا گناہگار سی ہیں لوگ کہندے نے میرے گناہاں دا پار ہے یاد رکھیے گناہاں دا پار نہیں دے ہوندا گناہاں دا وزن نہیں دے ہوندا وزن ہوندا ہے نیکی دا نیک عمال دا وزن ہوندا جے گناہاں دا کوئی وزن نہیں جے ہوندا گناہاں دا کوئی اللہ اکبر دا کوئی حجم نہیں ہے آئیے ذرا غور کرتے چلے جانا نیکی دا کیویں اللہ مول پاندے نے کیویں وزن بناندے نے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں والے چھوٹے دے قد دے مالک میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ایک مرتبہ درخت دے چڑھ دینے مسواک اتارن واسطے درخت دے چڑھے نے ادھروں ہوا چلی دی ہوا دی وجہ کر کے حضرت عبداللہ دا تحمد اڑیا تے نیچیوں پتلیاں پتلیاں پنڈلیاں نظر آئیاں حضرت عبداللہ دیاں نکیاں نکیاں باریک باریک پنڈلیاں نظر آئیاں تے نبی پاک دے صحابہ نے جدو منظر ویکھیا تے ہسن لگ گئے نبی پاک دے صحابہ مسکران لگ گئے اللہ اکبر اللہ تے جدو نبی پاک نے منظر ویکھیا نا
تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ جنہ بریک بریک پنڈلیاں والوے کر کے تسی مسکرا رہے ہو، اے پنڈلیاں دی حقیقت تسی نہیں جان دے، نہ دی قدر و منزلت نہیں جان دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ جدو قیامت دا دن ہوئے گا اللہ ترازو قائم فرمائے گا، نیکیاں تولیاں جان گیاں۔ اللہ اکبر۔ اللہ فرمایا حضرت عبداللہ بن مسعودیاں یہ نکیاں نکیاں باریک باریک پنڈلیاں احد پہاڑ نالوں زیادہ وزنی ہون گیاں، نکیاں نکیاں پنڈلیاں احد پہاڑ۔ اللہ سانو تانوں سارے نوں بار بار وکھائے، اللہ مدینے لے دے آمین کہہ دیو، اے جڈی ٹھلی آمین کہہ دیو تسی کراچی بھی نہیں جے ٹپنا۔ اللہ مینوں تینوں بار بار مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ یا اللہ ساڈے کول وسائل کوئی نہیں، یا اللہ جاندا اوے جنوں تو نہ جاویں۔ پیسے دے بل بوتے تے کدی کوئی گیا ہے؟ اپنے اردا گرد معاشرے اندر نگاہ ڈال کے دیکھو ارباں پتی لوگ نظر آن گے، پر انہاں نوں حج عمرہ انہاں نوں نصیب ہی نہیں ہویا۔ کیوں نصیب نہیں ہویا؟ اللہ نے انہاں نوں اس قابل ہی نہیں سمجھا کہ وہ اللہ دے گھر تشریف لے آن۔ اللہ کو دعا کرو اللہ مینوں تینوں بار بار لے جائے، اللہ غیب دے خزانے چو انتظام کر کے لے جائے۔ ایک میرے دوست نے رانا فاروق صاحب اج کل انہوں کا آپریشن ہویا، دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ کہندے نے یقین کرو قاری صاحب اج کل اینے ترسے پے ہیں، کہندے اینے اداس ہوئے ہیں کہ تانوں میں دس نہیں سکدا، حالانکہ کئی مرتبہ حج بھی کر چکے نے، عمرہ بھی کر چکے نے، لیکن اج کل کہندے جو کاروباری حالات نے ایدی وجہ تو بڑے اداس ہوئے ہیں۔ دعا کرو اللہ کوئی ایسا بہانہ بنائے اسی فوراً اللہ دے گھر پہنچ جائے۔ تے میں یہی دعا کرنا اللہ سانو سارے انو جننے بھی اس اجتماع دے اندر جناب حال دے اندر تہ خانے اندر اوپر والی منزل تے میریاں اسلامی ماواں بہناں جتنے بھی اسی لوگ موجود ہیں، اللہ جویں اس مسجد فردوس الرحمان اندر کٹھے ہیں، اللہ سانو سارے مکے مدینے مسجد نبی تے مسجد حرام دے سین جویں کٹھے ہیں کرتا۔ تو میں عرض کر رہا میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عبداللہ بن مسعودیاں نکیاں نکیاں پنڈلیاں باریک باریک پنڈلیاں قیامت والے دن احد پہاڑ نالوں زیادہ وزنی ہون گیاں۔ اللہ اکبر۔ اللہ دے مقابلے دے اندر نبی پاک نے فرمایا قیامت والے دن صحیح البخاری دی روایت ایک بڑا ہٹا کٹا پلیا ہویا موٹا تازہ کافر قیامت والے دن لے آیا جائے گا۔ نبی پاک نے فرمایا او دا وزن ایک مکھر دے پر دے برابر بھی نہیں ہوئے گا، مچھر دے پر دے برابر بھی ہونا وزن نہیں ہوئے گا۔ کیوں وزن نہیں ہوئے گا ویریو؟ کیونکہ گناہاں دا کوئی وزن نہیں، وزن ہے تے نیکی دا وزن ہے، اچھے اعمال دا وزن ہے۔ اس کر کے اللہ کریم ایسے لوگاں واسطے قیامت والے دن ترازو نہیں رہے گا۔ انہاں دے اعمال جنہاں دے ضائع نے انہاں دے اعمال نہیں تولے جان گے، اعمال تولے جان گے جنہاں دیاں نیکیاں بھی ہون گیاں، برے اعمال بھی ہون گے، پھر اللہ کریم ترازو دے ذریعے جناب اللہ وزن فرمائے گا۔ لیکن جنہ دے اعمال ضائع، مشرک بندہ، بدعتی بندہ، کافر بندہ، یہ پہمیں جننے مرضی رفع عامہ دے کام کر لوے، جننے مرضی خدمت خلق دے کام کر لوے، ایدیاں نیکیاں ضائع ہی ضائع نے۔ ایک پچھلے دنوں دی بات ہے، ایک جناب نام نہاد دا اسلامی سکالر جناب ایک ٹی وی چینل دے بیٹھ کے کہہ رہا، او دے کولو سوال ہویا کہ یہ کافر لوگ جڑے اچھے عمال کر دے رہے کیا انہاں نوں بدلہ نہیں ملے گا، کیا یہ بھی جہنم تے جان گے اچھے عمال کرن دے باوجود؟ تے اگوں کہنے لگا ساڈے کول کوئی پیمانہ نہیں، اسی کہیے کہ او جہنمی ہے۔ میرے بھائیو اللہ نے دین دے اندر سارے اصول دس دیتے نے، اللہ نے ضابطے بیان کر دیتے نے کہ جے اعمال دی قبولیت واسطے میرے محترم پیارے بھائیو پہلے ایمان شرط ہے، ایمان دے اندر اللہ دی توحید پہلے نمبر تے ہے، اللہ دی وحدانیت اللہ دی الوہیت پہلے نمبر تے، اور دوجے نمبر تے نبی پاک دا طریقہ نبی پاک دی سنت ہے۔ جیڑا عمل توحید دے دائرے دے اندر ہوئے گا اور نبی پاک دی سنت دے دائرے دے اندر ہوئے گا، یارو او بندہ دے او دے سارے نیک اعمال قبول ہون گے۔ تے جس بندے دا اللہ دی توحید تے ایمان نہیں، جیڑا بندہ جناب اللہ تے او دے رسولاں تے ایمان نہیں لے آئے گا اور نبی پاک دے طریقے نو فالو نہیں کرے گا، یارو او دا کوئی نیک عمل قبول نہیں، او دی کوئی نیکی قبول نہیں۔ بغیر عمل تو بغیر توحید تو
اور جناب بغیر نبی پاک دی سنت دے تابع داری دو بھائیو ہر نیکی ضائع ہے، ہر نیکی بیکار ہے۔ اور اللہ پاک نے ایسے لوگوں کا تذکرہ کرتے ہوئے فرمایا، اللہ کہنے نے فلا نقیم لهم یوم القیامت وزنا ذالک جزاؤہم جہنم بما کفروا واتخذوا آیاتی ورسولی ہزوا۔ ایسے ہی لوگوں دا بدلہ جہنم ہے، انہاں دے اعمال دا بدلہ جہنم ہے۔ اے لوگ رسولاں دا مذاق اڑان دے رہے، اللہ دیاں آیات دا انکار کر دے رہے، اس کر کے نہ لوگاں دا ٹھکانہ جہنم ہے۔ میرے پیر اللہ نے جہنمی لوگاں دا تذکرہ کرنے تو بعد، اعمال سائے والے دا تذکرہ کرنے تو بعد پھر اللہ نے جنتیاں دا تذکرہ کیتا ہے، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ فرمایا جڑے ایمان لے آئے، ایمان لے آن تو بعد نیک عمل کر دینے، اور عمل دے نیک ہون واسطے نبی پاک دی مور لگنا ضروری ہے۔ یاد رکھیے جس عمل دے نبی پاک دی مور نہیں وہ کدی بھی نیک عمل نہیں ہو سکتا، چاہے پاویں وہ ظاہری طور تے بہت زیادہ خوشنما کیوں نہ ہوئے، ظاہری طور تے بڑا خوبصورت کیوں نہ ہوئے، لیکن جب تک وہ نبی پاک دے اسوہ حسنہ، آپ دے فرامین، آپ دی شریعت، آپ دے طریقے دے نال مطابقت نہیں رکھے گا وہ عمل نیک عمل نہیں بن سکے گا۔ ہن اللہ کریم نے فرمایا جڑے ایمان لے آندے نے، یعنی اللہ نو اپنا وحدہ لا شریک من کے اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول اپنا پیشوا اور مقتدا من کے جڑے لوگ نیک عمل کرتے نے نا، اللہ کہندے نے اینا واسطے اللہ کریم نے جنت الفردوس اندر مہمان نوازی تیار کی دیئے۔ جنت اندر مہمان نوازیاں کی دیاں جان گیاں، تفصیل نہیں انشاءاللہ جنت دیاں مہمان نوازیاں دا تذکرہ پھر ہوئے گا، مگر میں اینی گل کرتا جاواں میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگو جدو اللہ کو سوال کرو تے اللہ کو جنت الفردوس منگیا کرو، اے نہ کیا کرو اللہ منو جنت دے دے، بلکہ کیا کرو اللہ منو جنت الفردوس عطا فرما۔ نبی علیہ السلام نے فرمایا یہ جنت دا سب تو اعلیٰ درجہ ہے، یہ جنت دا سب تو اعلیٰ مقام ہے، سبحان اللہ۔ یہ دے اوپر اللہ دے عرش دی چھاتے، سبحان اللہ، اللہ دے قریب ترین جڑی جنت ہے جنت الفردوس ہے، سبحان اللہ۔ یہ اللہ کہندے ایمان والے نیک عمل کرنے والے انہاں واسطے اللہ نے جنت الفردوس اندر مہمان نوازیاں دا انتظام کیتا ہے، سبحان اللہ۔ پھر فرمایا خالدین فیہا، اے ایمان والے اس جنت اندر ہمیشہ رہیں گے۔ ایک جگہ تے بندہ رہندیا نا یا کچھ چیزاں دیکھ دیکھ کے بندہ اک بھی جاندا ہے، بندے دی طبیعت بیدار ہو جاندی ہے۔ ہن کئی لوگ جنہاں نو اللہ نے نعمتاں نال نوازیا، پیسے نے، وہ کہندے یار اس گھر نو چھڈو اس گھر چلے جائیے، اے علاقہ چھڈیے دوجے علاقے اندر چلے جائیے، ہے نا کہ جویں ساڈے رضا آباد دے بہت سارے لوگ جنہاں نو اللہ نے پیسہ دتا ہے وہ جناب باہر دیاں بڑیاں بڑیاں کالونیاں چ نکل گئے نے۔ بندہ ایک جگہ تے رہندے ہاں اک جاندا ہے، تھک جاندا ہے، مگر جنت الفردوس اللہ فرماندے نے جنت الفردوس ایک ایسی جگہ ہے کہ جیڑا بندہ ایک باری اس جنت اندر چلا گیا نا تے فرمایا لا یبغون عنہا حوالا، وہ کدی بھی نہیں چاہے گا کہ منو اللہ جنت چوں باہر لے جائے، کدی بھی جنت اندر جان والا، جنت الفردوس اندر جان والا کدی بھی جنت دی تبدیلی نہیں چاہے گا، وہ کدی بھی جنت چوں نکلنا نہیں چاہے گا، کیونکہ جنت اللہ نے بنائی ایڈی بے مثال ہے، ایڈی لاجواب بنائی ہے کہ دن بدن جنت دیاں نعمتاں بڑھدیاں چلیاں جان گیاں، جنت دیاں نعمتاں دن بدن پہلے نالوں زیادہ خوبصورت بھی ہوندیاں جان گیاں، پہلے نالوں زیادہ اعلیٰ بھی بندیاں چلیاں جان گیاں، سبحان اللہ۔ پھر اگلی آیات اندر اللہ کریم نے فرمایا قُلْ
بكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. کائنات والے ہو اللہ دیاں اینیاں تعریفاں نے، اللہ دیاں اینیاں حمداں ثناواں نے، اللہ تبارک و تعالیٰ دیاں اتنیاں تسبیحات نے. اللہ فرماندے نے لوگو اگر کائنات دے سارے سمندر سیاہی بن جان اور کائنات دے سارے درخت اگر کلمہ بن جان، سارے سمندر 7 سمندر سیاہی بن جائے، ساری کائنات دے درخت کلمہ بن جان، پھر اسی طرح ہی انہاں 7 سمندرانوں 7 گنا بڑھا کر کے، انہاں درختانوں 7 گنا بڑھا کر کے جناب کلمہ بن جان، سیاہی بن جائے، اور انہاں سیاہی تے کلمہ دے نال بندہ اللہ دی تعریف لکھن لگ جائے، اللہ دے تعریف دے کلمات لکھن لگ جائے، اللہ دیاں قدرتاں لکھن لگ جائے، اللہ کریم دا علم لکھن لگ جائے، اللہ تبارک و تعالیٰ دیاں عظمتاں بندہ لکھن لگ جائے. اللہ کریم نے عنایت اندر فرمایا کہ جناب ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا. فرمایا اللہ کریم دی تعریف نہیں مکے گی، اے ساریاں دریاواں دیاں سیاہیاں مک جان گیاں، جناب درختاں دیاں کلمہ گھس گھس کر کے کلمہ مک جان گیاں، مگر اللہ دیاں تعریفاں نہیں مکن گیاں، اللہ دیاں حمداں نہیں مکن گیاں، اللہ دا علم تے اللہ دیاں قدرتاں اللہ دیاں عظمتاں نہیں مکن گیاں. سبحان اللہ. پھر آخری آیت سورۃ الکہف دی اللہ نے پیارے نبی دے سامنے اس بات کا اعلان کروایا، فرمایا میرے نبی خود کہہ دے وہ انما انا بشر مثلکم، او لوگوں میں تواڈے جیسا انسان ہاں، میں تواڈے جیسا ہی بشر ہاں. ہاں اللہ کریم نے مینوں عظمتاں عطا کیتیاں نے، یوحی الیہ اللہ نے میری طرف وحی بھیج کر کے اللہ نے مینوں اپنا پیغمبر بنایا، اللہ نے اپنا رسول بنایا. کیونکہ پرانے دور اندر بھی کچھ ایسے لوگ سن یہ جڑے کہندے سن کہ ایک بندہ تے بشر ہو کے رب دا نبی کیویں ہو سکتا ہے، نبی اللہ دا فرشتہ ہو سکتا ہے، یا نوری مخلوق نبی بن سکتی ہے، بشر نبی نہیں بن سکتا. اج دے دور اندر بھی ایک ایسا طبقہ موجود ہے جڑا نبی پاک نو نور من نور اللہ کہن والا، نبی پاک دی بشریت دا انکار کرن والا، جبکہ اللہ نے پیارے نبی دی زبان میں اعلان کروایا، فرمایا قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد. لوگوں اللہ نے انسانی بنایا اور انسانوں وچ اللہ نے میرے تے وحی بھیج کر کے مینوں نبوت عطا کر کے مینوں رسالت عطا کر کے اللہ کریم نے میرا مرتبہ بڑھا دیتا ہے، میریاں شاناں بڑھا دیتیاں نے. سبحان اللہ. اور اللہ نے میری ول وحی کی کیتی ہے، اللہ نے مینوں پیغام کی بھیجا ہے، اے میرے نبی لوگاں نوں کہہ دے وہ کہ انما الہکم الہ واحد. لوگو تواڈا الہ ایک کوئی الہ، لوگو تواڈا معبود ایک کوئی معبود ہے. اس رب تو علاوہ، اس الہ تو علاوہ، اس معبود تو علاوہ اور کوئی تواڈا معبود نہیں ہے، اور کوئی تواڈا حاجت روا تے مشکل کشا کوئی نہیں. ایک کوئی الہ ایک کوئی معبود ہے. اللہ اکبر. اللہ پھر اگے اللہ کریم نے فرمایا فمن کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربه احدا. فرمایا لوگو تواڈے وچوں جیڑا
بندہ قیامت والے دن اللہ نال ملاقات کرنا چاہتا ہے، اللہ دا دیدار کرنا چاہتا ہے، اللہ نال ہم کلام ہونا چاہتا ہے، اس بندے نو دو کام کرنے چاہیے نے۔ پہلے نمبر تے وہ بندہ نیک عمل کرے، اور دوسرے نمبر تے کدی بھی اللہ دی ذات نال شرک نہ کرے۔ نیک عمل تے شرک نہ کرے۔ جڑا بندہ یہ دو عمل کرے گا اللہ انہوں قیامت والے دن اپنی ملاقات دا بھی شرف عطا کرے گا، اور اللہ اپنا دیدار بھی عطا فرمائے گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ میرے سمیت سانو سب